فلوستو کی ثواب دے قرآن وایا سیال یہ نشتہ لا جواب دے قرآن وایا دا دنیا ٹول کتابون پر قربان شاہ دا خدای عظیم کتاب دے قرآن وایا کم انسان چی پاک قرآن پمینوائی دا انسان گورے کامیاب دے قرآن وایا چاچز دکڑو پاک قرآن بیاتر نہیر شو دوی نپار لوئی عذاب دے قرآن وایا پر رمضان میاش کے حضور باندھ قرآن نازل کڑے پاک وہاب دے قرآن وایا اے ارشد عزیزی تڑیر کتابنا دا پٹول کے نایاب دے قرآن وایا